نبی بال بچہ اسے دی گود پیا پلدا ہے، پھر بھی اس لانتی دی داڑھی چھک لی۔ معلوم ہویا نبی نو بچپنے تو اللہ نے خیال پایا ہوندا ہے اور فرعون دے تیلے چھکن والے تساں بننا ہے، فرعون دی حکومت چلاون بناون والے تساں نہیں بننا۔ نبی تے بچے بھی ہون نا تے کفر دی حکومت دے انج مخالف ہوندے نے۔ او مرے بول تے صحیح، توجہ ہے میرے دوستو۔ ہن او فرعون بچے ذبح کر رہا ہے۔ اچھا ایتھے نال بھی سمجھا دیں کہ بچے نے او دی گود وچ پلدے نے، او دی تے مخالفت نہیں چھڈی، گود وچ پلدے نے، اللہ نے لے آندا اوتھے پھیر پھرا کے رب نے لے آندا، گود وچ پل رہے نے، مخالفت نہیں چھڈی، او دی داڑھی چھکن تے آ گئے نے، مخالفت نہیں چھڈی، گود وچ پل رہے نے۔ یہ مطلب یہ نکلیا مسلمان کفر دی حکومت دے اندر کھاندا پیندا بھی ہوئے نا، کھا رہا ہوئے، پی رہا ہوئے، پل رہا ہوئے تے اینو انہاں نال رلن دی مڑ بھی اجازت نہیں۔ خیر ہن او ذبح کر رہا پتر، اللہ اکبر کبیرہ، حضرت سیدنا موسیٰ علیہ السلام دی طرفوں توجہ، اللہ پاک نے کبھی بھی ارشاد نہیں سی فرمایا کہ اے موسیٰ انہاں نو فرما دے اپنے بچے بچاؤ، جی بھی ہوندا ہے نال رل جاؤ۔ حضرت موسیٰ علیہ السلام نو یہ حکم نہیں ہویا تسی کھڑو انہاں سارے بنی اسرائیل نو جا کے فرعون نو کہہ دو، فرعون خواب کوڑے بھی آ جاندے ہوندے نے، کیوں ایویں وہم پا بیٹھا، اسی حداں قسماں دیندے ہیں ساڈا ہر بندہ تیرا نوکر تے غلام رہے گا، سانو حکومت جلا جتھے مرضی لا، اساں تیری خادمی کرن واسطے تیار ہے، حکومت مکان دی اساں سوچدے نہیں، تینوں تے ایویں غلط فہمی پی گئی ہے نہ۔ الٹا پاک پروردگار نے حضرت موسیٰ علیہ السلام نو حکم فرمایا، ارشاد فرمایا بنی اسرائیل نو جا کے کہو تساں صبر کرو۔ قرآن فرماندا بنی اسرائیل نے آکھیا اے موسیٰ کیسا عجیب بندہ ہے، نہیں سے آیا تاوی اساں ذلیل دے خوار سے پتر کو آندے سا، آ گیا ہے تے تاوی اوویں ہی اساں پتر کو ہا رہے ہیں، ذلیل دے خوار ہیں۔ پروردگار نے حکم دیتا تساں صبر کرو، صبر کرو، صبر کرو، یہ حکومت شامل ہون، یہ حکومت شرکت دی کدی آرزو تے تمنا نہ کریا جے، تساں بال کو آندے ہی رہا جے، ایک وقت آوے گا تانوں اس ظالم تو نجات دے دیاں گا، اے مصر دی شاہی تواڈے ہی سپرد کر دیاں گا۔ دعویٰ اے سی حال غریبی دا ہووے، تنگ دستی کمزوری دا ہووے، تاں وی امتاں نو حکم کفار دی حکومت دی نوکری تے ملازمت کرن دا نہیں، نہ بناون دا ہے، نہ چلاون دا ہے، نہ بچاون دا ہے۔ مسلمان وہی ہے جدا ایکو عقیدہ ہوئے، حکومت رب دی بنانی فرض ہے، حکومت رب دی چلانی فرض ہے، حکومت رب دی بچانی فرض ہے۔ رب دی حکومت وہی ہے جڑی اللہ اپنے بندیاں نال بناؤندا ہے، اپنی بندیاں دی بناؤندا ہے، اسلام دی بناؤندا ہے، دین دی بناؤندا ہے۔ توجہ فرما سجنا، حضرت سیدنا موسیٰ علیہ السلام، حضرت سیدنا ہارون علیہ السلام، دو رسول نے اللہ نے، طاقت بھی رب نے بڑی بڑی دتی سی۔ توجہ فرما، ایک بار فرعون دی حکومت چلن دی دعا نہیں کی تھی، جدوں بھی ہاتھ اٹھائے یہ ہوئی آخیا ربنا اطمس على اموالهم واشدد على قلوبهم فلا يؤمنوا حتى يروا العذاب الأليم۔ کی دعا کرنے نہیں آخر اللہ، اللہ غریب بندے ہیں، میری امت ماڑی غریب ہے، اللہ انہاں دا پتر نوکر بن جاوے، اللہ غریبی دور ہو جاوے۔ اے آیا عبداللہ، اے فلانا آیا عبد الرسول، اللہ سونیا انہاں دے بچے لوا دے، اللہ سونیا انہاں دی غریبی دور کر دی، بہت اوکھے نے، اللہ نے انہاں دا پتر بچ جاوے نہ مار سکے۔ بڑے مالدار سن فرعون ہوری، احرام مصر انہاں کنجراں دی حالے دی نشانی کھڑی ہے، جنہاں دے نال دی عمارتاں نہیں بن سکدیاں، انہاں دی لاشاں وچ پئیاں۔
ایسی بلا بڑا گئے نے وہ لاش گلدی نہیں. موسیٰ علیہ السلام دوویں بھرا کی دعا منگتے ہیں وہ بھی اللہ دے قرآن نے دسیا ہے ربنا اطمس علی اموالہم اللہ انہاں دے اے فرعون تے فرعون دی برادری دے مال غرق کر دے. اے نہیں آکھدے اللہ اے مال سانو بھی دے دے رالا نہیں گھیرنے رالا نہیں گھیرنے. ہائے اللہ ساری ترقی انہاں کول اسی مر تھاں گئے پیو بھی بھکھا دادا بھی بھکھا اساں بھی بھکھے رہے. اللہ ہے سانو بھی نال لڑا دے. جا کے ترلا کیتا ہوئے کوشش کیتی ہوئے سویرے بھجے ہون ساری دیہڑی کسی نہ کسی پاسوں انہاں لگ کے انہاں دے مال حاصل کر لئیے نہ الٹا کی دعا ہو رہی ہے ربنا اطمس علی اموالہم اللہ انہاں دے مال غرق کر دے ختم کر دے. واشدد علی قلوبہم انہاں دے دل بند دے فلا یؤمنوا حتی یروا العذاب العلیم. یہ عذاب سخت عذاب تیرا ویکھ کے تے پھر ہی منن پہلو انہاں نو منن ہی نہ دے. یہ اس لیے منن جس دا منن کوئی فائدہ دیندا ہی نہیں اس تو پہلو نہ منن. اللہ اکبر اللہ اکبر. یہ بد دعا دیتی ہے قرآن کا فیصلہ قرآن نے گل سمجھائی ہے آپ ہی اندازہ لگا لو. اللہ نو کافراں دے مال نال کنا غیرت تے غضب ہے اندے غرق ہو جان ہے. نبیاں نو آکھدا اپنی امت نو آکھو ہر دکھ برداشت کرو ہر غریبی فاقہ تنگ دستی پریشانی صبر وچ رہو صبر تو باہر نہ جایا جے انہاں دے نال لگن دی نہ سوچیا جے. معلوم ہویا ہمیں بنی اسرائیل وانگو امت دردی تے دکھی رہے سڑتی رہے عذاباں وچ بلدی رہے کافراں دے ظلم و ستم دا نشانہ بنتی رہے پھر بھی انہاں دی نوکری غلامی دی اجازت نہیں. اس حال وچ صبر وچ رہ کے کافراں دی حکومت دے خلاف بد دعا کرن دا حکم ہے. نہ ملازم بنن دی اجازت ہے نہ نوکر بنن دی اجازت ہے نہ نوکریاں دی دعا دی اجازت ہے. اللہ میں مر جاواں تے او لگ جاوے او مر جاوے تے اگلا لگ جاوے او مر جاوے تے اگلا لگ جاوے او مر جاوے تے اگلا لگ جاوے. تے جے ایویں سلسلہ امتاں ہی چلاونا ہے تے پھر کافراں دے خلاف نبی کیوں آونا ہے؟ اور سمجھ رہے ہوئے اللہ اکبر. ایک کمزوری کا حال ہے کا حال ہے. ایک ہور قصہ بھی اللہ کے قرآن ہے